حضرات محترم حضرت سیدہ کائنات فاطمہ زہرا دے الفاظ جدوں میں پڑھدا واں میری اکھاں وچوں اتھرو رواں ہو جاندے نے سیدہ کائنات کہندیاں نے لوگو جتنے غم میرے ہوتے آئے نے اگر ایک غم جناب والا دناں تے گزرنا تے راتاں دے اندر تبدیل ہو جانا حضرت سیدہ کائنات فاطمہ زہرا میرے نبی تو بعد 6 مہینیاں تک زندہ رہیاں نے لیکن نہ دیہڑی آرام میں نہ راتی آرام میں رات بھی روندیاں گزر جاندی ہے دن بھی روندیاں گزر جاندا ہے تے کہنا لگ کہندا ٹر گئے نے دلدار دلاں دے او لوگ ٹر گئے نے دلدار دلاں دے تے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا محمد بخشا تے ہن جائیے کیڑے پاسے حضرت سیدہ کائنات دن بھی روندیاں گزردا ہے رات بھی روندیاں گزر دیئے اپنے ابا جان دی محبت دے اندر رو رہیاں نے سارے بچیاں لے بیٹھے جناب والا بچیاں ہمیشہ باپ نال پیار کر دیاں نے بچیاں ہمیشہ والدین تو اپنا سب کچھ قربان کر دیندیاں نے حضرت سیدہ کائنات فاطمہ زہرا دن بھی روندیاں گزر گیا رات بھی روندیاں گزر گئی ہے دن رمضان المبارک دا دن آیا ہے توجہ کرے ہو ذرا میں عام بیٹی دا ذکر نہیں کر رہے ہو میں اس بیٹی دا ذکر کر رہا جس بیٹی دے بارے میرے نبی نے فرمایا صحابہ الفاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے نا او بیٹی میرے نبی پاک سرکار دو عالم دے غم دے اندر جناب والا اتھرو روان نظر آ رہے نے دن رمضان المبارک کے حضرت سیدنا علی المرتضی آ گئے ویکھنا جناب والا فاطمہ زہرا اپنے گھر دے اندر جناب جھاڑو پیاں لگا دیاں نے بچیاں واسطے کھانا تیار پیاں کر دیاں نے کدے برتن دھو رہیاں نے کدے حضرت امام حسن تے امام حسین نو تیار پیاں کر دیاں نے حضرت علی المرتضی آ گئے فرمایا اے میری زوجہ اج میں تنوں بڑا خوش نظر خوش ویکھ رہا ہاں حضرت فاطمہ زہرا نے فرمایا علی میں خوش نہیں ہاں میں اپنے باپ محمد مصطفیٰ دی محبت دے اندر رو رہی ہوں میریاں اکھاں وچوں اتھرو روان ہے فرمایا پھر کیوں پہ کر دیئے اپنے بچیاں نو کیوں پہ تیار کر دیو حضرت فاطمہ زہرا نے فرمایا اے علی کی پوچھ دیو رات خواب دے اندر نبی پاک سرکار دو عالم تشریف لے کے آئے نے میں اپنے بابا جان دے پیراں نو پکڑ لیو کہ بابا کدے کوئی باپ اپنے دھیاں نو چھوڑ کے جاندا ہے یا رسول اللہ تواڈے بغیر میرا دل نہیں گزردا ہے یا رسول اللہ تواڈے بغیر میری راتاں نہیں گزردیاں نے میرے بابا جان نے فرمایا بیٹی پریشان نہ ہو میں تینوں لین واسطے آیا ہاں اے علی میں اس واسطے بچیاں نو تیار کیتا ہے توجہ کرو ذرا حضرت علی المرتضی نو حضرت فاطمہ زہرا نے فرمایا علی حسن تے حسین نو کبو نانا نے مصطفیٰ دے دربار تے سلام کر کے آن میں تواڈے نال دو چار گلاں کرنیاں نے حضرت علی المرتضی نے جدو بھیجیا جناب والا حضرت امام حسن بھی چلے گئے امام حسین بھی چلے گئے حضرت علی المرتضی دی گود نبی دی بیٹی دا سر حضرت فاطمہ زہرا نے فرمایا اے علی میری چار گلاں من لوینا میرے جان تو بعد میری چار وصیتوں پورا کر دے میں حضرت علی المرتضی نے فرمایا اے فاطمہ بول تیری کیڑی کیڑیاں وصیتاں نے حضرت فاطمہ زہرا نے فرمایا علی میں تیرے گھر دے اندر رہی ہاں اے علی میرے کولو کوئی غلطی ہو گئی ہوئے تو میں نو کسی کم دا کے ہوئے تے میں پورا نہ کیتا ہوئے تیری گل تے کوئی عمل نہ کیتا ہوئے اے علی میں نو اپنی بیوی سمجھ کے معاف کر یا نہ کر اپنے بچیاں دی ماں سمجھ کے معاف کر یا نہ کر
مینوں نبی دی بیٹی سمجھ کے معاف کر دینا ہے۔ حضرت علی المرتضی دیاں اکھاں وچ اتھرو آ گئے۔ حضرت بی بی پاک نے فرمایا علی جدو میں دنیا تو چلی جاواں میرا جنازہ دن نو نہیں اٹھانا ہے، رات نو میرا جنازہ اٹھانا ہے۔ اے علی میرے جان تو بعد میرے حسن تے میرے حسین دا خیال کرنا ہے۔ اے علی مینوں بھول نہیں جانا، اے علی مینوں بھول نہیں جانا، میری قبر تے آندیاں جاندیاں رو نا۔ حضرت علی المرتضی دیاں اکھاں وچ جناب اتھرو رواں ہو گئے۔ اتنیاں گلاں پیاں ہوندیاں نے۔ حضرت علی المرتضی نے رو کے فرمایا فاطمہ میرے نبی دی لخت جگر میں تینوں کم خواب بستر نہیں دے سکیا، میں تینوں ریشم دے نرم و گداز بستر نہیں دے سکیا، پر اے میری زوجہ کل بروز قیامت نبی دی بارگاہ دے اندر میری شکایت نہیں کرنی ہے۔ حضرت علی المرتضی گلاں پہ کر دینے، تھوڑی دیر گزری ہے، حضرت امام حسن بھی آ گئے، حضرت امام حسین بھی آ گئے، انہاں بچیاں دی اکھاں وچوں اتھرو روانے۔ حضرت علی المرتضی نے فرمایا بچیو رون دی وجہ کی ہے؟ فرمایا بابا جان اسی نبی دے روزے تے سلام پہ کر دے ساں، اساں نے دو بزرگ ہستیاں ویکھیاں نے۔ فرمایا کون کون ویکھے نے؟ فرمایا حضرت ابراہیم نو ویکھیا، حضرت اسماعیل نو ویکھیا، انہاں نے کیا بچیو گھر ٹر جاؤ، تہاڈی ماں دا آخری وقت آ گیا ہے نا، اسی تہاڈی ماں دی روح نو لین واسطے آیا۔ حضرت علی المرتضی بھی رو رہے، حضرت امام حسن بھی رو رہے، حضرت امام حسین بھی رو رہے۔ میاں صاحب فرماندے نے لوگوں ماں ورگی شینا جگ تے میں ساری دنیا کھولی۔ راجہ ریاض صاحب اللہ تانوں سلامت رکھے نا، اے پوری دنیا تے تسی ساڈا پیغام پہ پہنچا دے ہو، ہر بندے دی آواز جناب والا پہنچا رہے ہو، اللہ تواڈے کاروبار دے اندر برکت عطا فرمائے۔ میاں صاحب فرماندے نے ماں ورگی شینا جگ تے میں ساری دنیا کھولی۔ او جیڑی ٹھنڈے دلانوں پاوے تے او مٹھی بولی ماں دی، جیڑی ٹھنڈے دلانوں پاوے تے او مٹھی بولی ماں دی۔